کہتے ہیں پچھلے سال میں ترکی گیا تو اتھے پتہ چلیا اس دلہن دی نسل جو کچھ لوگ ترکی رہندے نے میں مل کے آیا انہاں جو اجے بھی کملی والے دی خوشبو آؤں دی جو کوٹ والے جنہوں پسینے دا قطرہ کملی والا بھیجے 1500 سال تک دی نسل جو محمد دی خوشبو آوے تو جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے او دے چو کنی کو میرے نبی دی خوشبو آؤں دی ہوئے گیا جڑی ٹکڑا ہی مصطفیٰ دا ہوئے تھوڑا ہور اچھا بولو یا اللہ جڑا اس تو اچھا بولے شاہ جی آمین فرمان دعا قبول ہو جائے حاجی جا رہے نہیں یا اللہ اپنے ابو نال حج کر کے آوے ہون سنے سٹیج والے جڑا اس کا بولے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے ہون جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب چ مدینے والا آپ آوے تے تیرا کھی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چی سونے دا دیدار کرا دے ہون کامے تے رکھے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ آج گلا خراب ہو جائے لوگ پچھن تیرے گلے نو کی ہویا اکھی کملی والے دی بیٹی سیدہ کائنات دا ذکر سی میں سبحان اللہ کہتا رہا اللہ نے رشاہ فرمایا اِلَّا آتَيْنَاكَ پروردگار نے فرمایا کملی والے روئینا عرض کی دیا لکا تیرا میں نہ مارے محمد پتر کوئی نہیں او دے بعد او دا ذکر جاری نہیں روے گا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا کملی والے پتر لے کے کوثر دے دیتا ہے عرض کی دیا اللہ کوثر پتران دا نعم البدل کیویں ہو گیا عرض کی دیا اللہ میرا ذکر میرے بعد کون کرے گا فرمایا کملی والے آباداریا جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے عرض کی تھی یا اللہ میرا ذکر تے جاری روے گا یا اللہ پتری کوئی نہیں نسل کی میں جاری روے گی فرمایا کملی والی آؤ کہ میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ بھی نہ ٹورن دیواؤ کہ میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لواؤ عرض کی تھی یا اللہ میری نسل کی میں جاری روے گی فرمایا سونے آؤ تیری اولاد میں علی دے سلب چ رکھ دیتی ہے سونے آؤ پنڈ پنڈ سید ہونگے ہر شہر چ سید ہونگے ہر ملک چ سید ہونگے قیامت تک سیدن ہوئے کہ زمانہ کبے گا اے سید اولاد علی دینے آل نبی دی ہونے جنہوں سمجھ آئیو چاہ بولے سبحان اللہ جے میں تانوں کوثر دی تشریح سناواں کہ کوثر کنو کہندے نے تے بڑی لمبی گل ہے امت بھی کوثر 120 صفحہ ہونیاں قیامت نو ساری امتاں دیا مشرق تو لے کے مغرب تک ایک صفحہ ہوئے گی حضور نے فرمایا انہاں 120 صفحہ وچوں 80 محمد دے امتیاں دیا ہون گی ایک تے کوثر دا مطلب ہے بے فرمایا بے کی سونے آتے انہوں انہی امت دینی ہے ایک پتر لے کے انہیں روحانی پتر دے دے منگا سارا جگ ذکر ہی تیرے کرے گا جے گلی گلی تیرے میلاد نہ کرا دے وہاں تے منو محمد دا رب کون کرے گا کوثر دا مطلب اولاد بھی ہے کسے دی انہی اولاد نہیں جنہی محمد دی اولاد ہے یزید 14 پتر سن کنے 14 پتر سن تے او دی تے اولاد نظر نہیں آؤں دی تے حسین دا تے اکو زین العابدین بچ کے آیا سے تے ہے نا ہر پاسے سیدان دی بہار ایدہ مطلب ہے کوثر دے وعدے پورے ہو رہے نے فرمایا ان شاونیک هو الابتر فرمایا جب تیرا دشمنی اترا نہ جاوے تے رب کون آکھے فرمایا بیکھی سونیا قیامت تک تیرا دشمنی اترا جاوے گا انہوں نے ابتر کر کے مارا گا ان گرامی قدر حضرات اللہ نے فرمایا انا آتیناک الکوثر اولاد علی دی ہوئے گی تے آل نبی دی ہوئے گی ترجمہ کروا کے دیوان حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کھولو
تھوڑا جا ہولا بولو، بار آواز نہیں جانی چاہیے. ہاتھ نہ چکے ہو مت کدھرے کو شہید نہ ہو جائے. میں ایک تقریر کر کے آ رہا مکوانا جی، مکوانا تو ہن میں تقریر کر کے آ رہا. رات میں اکاڑے سا، صبح میرا خیال ہے پھر میں کشمیر جانا ہے. یہ نہیں کہ سبحان اللہ دے دیو میرا صبح تک گزارا ہو جاؤ. میں نے گھڑی چتر دیا بھائی جان کہہ رہے سن 1.5 گھنٹہ تک 1.25 گھنٹہ کرے آجے. سبحان اللہ بھی تو ان کو 1.25 گھنٹے والی کرو نا بھائی. میں تو انہوں سید کائنات دبوئے تے لے کے جانا ہے. عارف کڑی رحمت اللہ علیہ فرما دلیں آل نبی اولاد علی دی آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیاؤ بس نام لیاؤ لکھ پاپ نہیں رہن دے اے محل اندر دی جان دی. میاں صاحب فرما دینے آل نبی اولاد علی دی. انہیں ایک ہی اب میں تو انہوں آسان سمجھاواں بھائی. نسلہ پترہ تو جاری ہوں دیا گھر میں جب 5 بیٹیاں ہونا تو لوگ پتہ کی کہتے ہیں شاہ جی آسی صاحب پیر صاحب دعا کرو تویز دیو کو وظیفہ دوسو اللہ میں نے پتر دے وے. بھائیو جڑی اب 5 بیٹیاں نے گھر میں وہ بھی تے اپنا ہی خون ہے، وہ بھی تے اپنی اولاد ہے، پھر لوگ پتر ہی کیوں مانگ دے لیں؟ بیٹی بھی تے اپنی اولاد ہے، پتر دا تقاضا کیوں؟ میاں صاحب فرما دے سکھ پتران دی ڈاڑی ہوں دی آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے. نبیاں بھی پتر مگے رب حبلی من الصالحین کہہ کے ابراہیم علیہ السلام نے پتر مگیا. رب حبلی من لدنک ذریۃ طیبہ کہہ کے حضرت زکریا نے پتر مگیا. رب لا تذرنی فردا وانت خیر الوارثین کہہ کے ایمان والے رب کو پتر ہی مگے، وارث مگے، پتر مگے. بھئی پتر کیوں؟ کیونکہ نسلہ پترہ تو جاری ہو دیا. بیٹی دی اولاد نسل نہیں ہوں دی، بیٹے دی اولاد نسل ہوں دی. دوترے نسل نہیں ہوں دے، پوترے نسل ہوں دے. کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوں دی ہے، پوترے نسل ہوں دے. آج جڑے سید زادے دے قرب چ میں بیٹھا تھے ای سید زادے تھے علی دی اولاد نے، اے تے نبی دی بیٹی دی اولاد نے. تے دوترے تے نسل ہوں دے نہیں. تے جے دوترے نسل نہیں ہوں دے تے اسی انہاں نو آلے رسول کیوں کہنے ہیں؟ اسی انہاں نو نسل رسول کیوں کہنے ہیں؟ اسی انہاں نو ذریت رسول کیوں کہنے ہیں؟ اب اے جواب دینا ہے نوجوانوں. انا آتینا کل کوثر بھی میری دلیل ہے، ابناءنا و ابناءکم بھی میری دلیل ہے. پر میرا دل کردہ میں تو انہوں قرآن جو 2 لطف والی آیتہ سناواں. بے مرشد اچھو پر بے جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ. پروردگار نے قرآن جا حضرت آدم دی ذریت ذکر فرمایا اسا داؤد نو آدم دی نسل چ پیدا فرمایا، اسا سلیمان نو آدم دی نسل چ پیدا فرمایا، اسا ایوب نو آدم دی نسل چ پیدا فرمایا، اسا زکریا نو آدم دی نسل چ پیدا فرمایا، اسا موسیٰ نو آدم دی نسل چ پیدا فرمایا، اسا ہارون نو آدم دی نسل چ پیدا فرمایا. آدم دی نسل دا ذکر کر دیاں فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ. فرمایا زکریا تے یحییٰ نو عیسیٰ تے الیاس نے آدم دی نسل جا پیدا کیتا. عرض کی تھی اللہ سارے نبی آدم دی نسل نے، عیسیٰ کی میں آدم دی نسلیں ہو گئے. عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں،
آدم سارے دے پاپا لگ دے نے، عیسیٰ دے تے نانا لگ دے نے۔ اللہ نے فرمایا سارے نبی باپ والوں آدم دی نسل نے، عیسیٰ ماں مریم والوں آدم دی نسل ہے۔ ڈجکوٹ والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے، پھر فاطمہ دا حسین بھی محمد دی نسل ہو سکتا ہے۔ یہ عیسیٰ نانے دی نسل ہے، پھر حسین بھی نانے دی نسل ہے۔ قرآن نے عیسیٰ نو ذریت آدم آکھے ہے۔ تو گرامی قدر حضرات جے عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے، پھر علی دے پتر حسنین بھی اپنے نانے محمد عربی دی نسل ہو سکتے نے۔ ایدہ مطلب ہے ساری دنیا دی نسل پتران تو جاری ہوئی، محمد دی نسل بیٹی تو جاری ہوئی۔ انہوں قرآن نے کوثر رکھیا، انہوں قرآن نے کوثر رکھیا۔ آئیے گرامی قدر حضرات ہم سیدہ کائنات دا ذکر خیر کر گئے۔ اما خدیجہ الکبریٰ فرما دیا جدو فاطمہ میرے شک میں جائی نا، فرما دیا 9 مہینے میں اپنے وجود جو مشک تے امبر دیا خوشبوہاں ہوں دیا رہی ہیں۔ تائیوں سیدہ جدو دنیا تے آئیاں تے نبی پاک نے بیٹی دیا زلفانو سنگنا، کسی عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نے چومدے نے تسی سونگ دیو۔ فرمایا بیٹی پیدا نام زہرائے، زہرہ جنت پھلا دی کلی نو آخ دینے۔ فرمایا میں فاطمہ نو سونگنا میں جنت دی خوشبو آؤں دی ہے۔ میرے نبی نے فرمایا الفاطمہ بدعۃ منی، فرمایا فاطمہ میرا ٹکڑا ہے۔ 1500 سال دی اسلام دی تاریخی علماء دا اتفاق کسے مسلک دا اس بات اختلاف نہیں، اتفاق علماء دا کہ زمین دا او ٹکڑا جڑا اس ویلے نبی پاک دے وجود اطہر دے نال مس ہو رہا نا، یعنی قبر رسول دی مٹی جڑا اس ویلے زمین دا ٹکڑا حضور دے وجود دے نال جڑیا نا، زمین دا ٹکڑا اللہ دے عرش نالو بھی افضل ہے، تو خدا دی جنت نالو بھی افضل ہے۔ ڈجکوٹ والیو، سمندری والیو، فیصل آباد والیو، زمین دا ٹکڑا وجود مصطفیٰ نہ لگ جائے تے عرش تے جنت نالو افضل ہے۔ میں زمین تے ٹکڑے دی گل نہیں پیا کردا، میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا ہوں، میں مصطفیٰ دے ٹکڑے دی گل کرنا۔ اس زمین چومے محمد دے قدم تے رب لا اقسم بہذا البلد کہہ کے تے قرآن جو سب مٹی دیاں قسمہ چالے، او جڑی مٹی حضور دے قدم چومے او دیاں رب قسمہ چکے تے جدہ متھا ہی کملی والا آپ چومے، بھئی جدہ متھا ہی کملی والا آپ چومے، اس زہرہ پاک دیا کیا شانہ اے توڑے فیصل آباد ہے کہ شاعر اس گزرے سائیں سردار حسین سردار، شاعر اہل بیت رسول، شاعر اہل سنت، انہیں جدو حضور دی بیٹی دیا شانہ ویکھیاں نا تے قلم ہی توڑ کے رکھ دیتا۔ پڑھاں جاکھو سبحان اللہ، کئی بیلی کروں صلاح کر کے اندھنے مولوی ٹیل لالے میں نہیں بولنا، 26 سالہ دور خطابہ چو اونا بیلیاں نو میں بھی نہیں بلا سکیا، جڑے بغیر صلاح دے آئے وہ بولو سبحان اللہ۔ ہاتھ چکو میں نو پتہ لگے میں جو دے جاگ دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا، آج میرا دل کردہ فرشتے جھک جھک کے جھکوٹ وال بیکھن، کتھے شہزادی کونین دا ذکر پہ ہوندہ کتھے سننی سبحان اللہ پہ آکھ دینے۔ سائیں سردار نے آکھا دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ، اے دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ، مولا علی دے گردہ سنگھار فاطمہ، اور بیٹے شہید باپ نبی فریاب طیبہ، او جنت دی حکمران تے سالار فاطمہ،
فاطمہ اور ولیاں دی بوسا گائے جا کھٹ بطول دی او نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ اور سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے ایک باری ہاتھ بلند کر کے سارے اس درے اقدس دے منگتے بن جاؤ جتھے بڑے بڑے آگے کہندے نہیں الہی بحق بنی فاطمہ کہ بر قول ایمان کنی خاتمہ اگر دعوت امرد کنی ور قبول منو دست دامان آل رسول مل کے سارے پڑھئے سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ کہ او نبی دی بیٹی دا رہے میرے سیال کوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی دا رہو کہ تیرے پاپر دی شریعت نے منع نہ کیتا یاندہ لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا جتھے بڑے بڑے آکے کہن آل اولاد تیری دا منگتا تے میں کنگال زیانی خیر چپاؤ محمد تائیں صدقہ شاہ جلانی جتھے بڑے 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 منگتے بن کے آئے میری ملت دے نوجوانوں میرے نبی نے بیٹی نے سنگنا ایک بابا آیا میرے نبی کو کہنے لگا میری بیٹی دی شادی کو تحفہ دیا جی نبی پاک نے فرمایا کھجور دی ٹہنی لے کے آ بابا لے کے آیا فرمایا کہ شیشی لے کے آیا شیشی لے آیا اس طرح کر کے نا پسینے دا قطرہ مبارک اتاریا شیشی چ بھر کے نا تے فرمایا جا بیٹا جا بابا پسینہ لے جا تے بیٹی نے انج کری آج اتر نہ لگا میں جدو دلہن بن جائے تو محمد دا پسینہ لگا دے بابا لے گیا جدو بیٹی دلہن بنی انہیں نبی دا پسینہ لگایا دماد دا دولہ بن کے آیا انہوں بھی پسینہ لگا دیتا حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے کنے 850 سال بعد فرماتے ہیں جب میں وڈیرہ ہو گیا نا نبی پاک تو 900 سال بعد فرماتے ہیں مدینہ طیبہ حاضری واسطے گیا مدینہ دی گلیاں جو میں اس دلہن دی نسل جو بچے ویکھے ہونا جو اجے بھی کملی والے دی خوشبو ہو اسی پر گالے تھے نہیں مکی شاہ جی قبلہ میں پچھلے سال جدو انگلینڈ گیا تھے میں تقریر کر دیا یہ روایت بیان کی تھی میرے کو حضرت سلطان فیاض الحسن صاحب سلطان ابو والے بیٹھے اسی جدو تقریر تو بعد جلسے تو بعد کھانا کھانا واسطے کمرے چ بیٹھے تو میں نے پیر صاحب فرمان لگے حافظ جی آسی صاحب تسان 900 سال دی گل کی تھی نا کہنے پچھلے سال میں ترکی گیا تو اتھے پتہ چلیا اس دلہن دی نسل جو کچھ لوگ ترکی رہندے نے میں مل کے آیا ہونا جو اجے بھی کملی والے دی خوشبو آؤں جو کوٹ والے جنہوں پسینے دا قطرہ کملی والا بھیجے 1500 سال تک دی نسل جو محمد دی خوشبو آوے تو جڑی ٹکڑا ہی محمد دا ہوگے او دے چو کنی کو میرے نبی دی خوشبو آؤں دی ہوگے گی جڑی ٹکڑا ہی مصطفیٰ دا ہوئے ایک دن عائشہ صدیقہ نبی کریم کو بیٹھیاں تے عرض کر دی یا رسول اللہ تو آڑے برگا تیرا بدوجہ بنایا کوئی نہیں اس سچائی رب نے توڑ دیتا جدے وچ محمد لٹا لیا سبحان اللہ تے سونیا تو آڑے برگا تیرا بدوجہ نہیں بنایا پر حیرت ہے کہ فاطمہ جدو بول دی ہے نا تو انج لگتا جی میں آواز محمد دی ہے ٹوڑ دیئے تے انج لگتا جی میں ٹور محمد دیئے
اٹھ دی بہندی انج لگ دے جویں ادا محمد دی ہے تے تواڈے ورگا تے رب دوجا بنایا کوئی نہیں تے فاطمہ کیوں تواڈے ورگی تے لگدی تواڈے ورگی ہے مسکرا کے میرے نبی نے فرمایا کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی میرا ہے فرمایا جے تو ٹکڑا ہی میرا ہے کیوں نہ میرے ورگی لگے مثل پیغمبر ہما اتوار او رفتار او کردار او اتوار او جدی ہر ادائی نبی نال مل دیئے ہر ادائی نبی نال مل دیئے میں نے جو بھی پڑھیا کرنا ہوں کہ سوچے بھی کوئی کس طرح رتبے آئے بدول دے سوچے بھی کوئی کس طرح رتبے آئے بدول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بدول دے مالک نے دو جہان دے بچے بدول دے اور قربان کائنات ہو جاندی سی ادوں کہندے سی جد حضور میں صدقے بدول دے فدا کی امی و ابیا فاطمہ کہندے سی جد حضور میں صدقے بدول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے حضرت امام مالک امام مدینہ جنہ ساری زندگی مسجد نبی چ گزاری ایک واری صرف ایک واری حج کرن مکے گئے باقی زندگی مدینے گزاری کسی آکھیا اے قریب ہی تے مکہ تے حج کر آیا کرو ہر سال فرمایا ایک کوئی فرض ہوندہ وہ مکہ رہا ان مدینے تو باہر نہیں جانا کہ درے موت مدینے تو باہر ہی نہ آ جاؤ ساری زندگی مدینے گزاری مسجد نبی حدیث پاک دا سبق دیتا ساری زندگی ایک دن کلاس سے پڑھا رہے تھے ایک بچہ اٹھ کے کھلو گیا انہیں عرض کی تھی استاد جی ایک سوال کرنا فرمایا جی بیٹا عرض کی تھی قرآن نے چاندہ ہے قرآن مجید اللہ نے فرمایا کہ حضرت مریم عورتان دی سردار ہے حدیث پاک کی چاندہ ہے کہ خدیجہ اور آسیہ حضرت آسیہ فیرون دی بیوی وہ عورتان دی سردار نے سوال پوچھنا ہے عورتان دی سردار کون ہے تو اسی سبحان اللہ گھر جا کے بولیو میں نے پتہ مست ہو گئے ہو پر شیخ سادی فرماندے نے اونٹ مستے ہوئے تے ایک من دی بجائے دو من پار چک جاندہ ہے اسے مستی جی بولی جو سبحان اللہ بچے نے سوال کیتا کہ حضور عورتان دی سردار کون ہے امام مالک نے فرمایا میرے نبی نے فرمایا الفاطمہ بدعۃ منی فرمایا فاطمہ محمد دا ٹکڑے فرمایا تو عورتان دی گل کرنا ہے میں تے کسے مرد نو بھی محمد دے ٹکڑے تے برابر نہیں سمجھدا فرمایا میں تے کسے مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا پر ایتھے گل نہیں مکی آئی سوال جدو میرے سیال کوٹ دے کلندر لاہوری درویش مصور پاکستان علامہ اقبال کو لو پوچھیا نہ کسے انہیں آکھیا کہ اقبال 10 عورتان دی سردار کیڑی ہے سیدۃ النساء العالمین دا تاج کدے سر تے رکھی ہے اقبال نے فرمایا قرآن کی کہندہ آخر قرآن تے کہندہ مریم عورتان دی سردار ہے فرمایا مریم علیہ السلام دی وجہ فضیلت کی ہے کیوں عورتان دی سردار نے آکھیا انہا کل فضیلت ہے کہ عیسیٰ دی مان ہے فرمایا اور آکھیا بس اقبال نے فرمایا دا مطلب حضرت مریم کو ایک فضیلت ہے کہ عیسیٰ دی مان ہے پر آمتن سیدہ زہرہ پاک دی فضیلت سناوا اس ویلے علامہ اقبال نے کیا کہ ہے تے فارسی علماء تے پڑھ دینے سن دینے میں تقریر کدے علماء نو ویسے نہیں سنائی میں تو انہوں سنانی ہے بھائی میں تو انہوں سنان واسطے ہیں تو میں سبحان اللہ بھی توڑے کو لے سننی ہے ہن اقبال نے وجہ فضیلت سید کائنات کی بیان کی تھی اقبال کہندہ ہے نور چشمے رحمت للعالمین
نور چشمے رحمت للعالمین امام اولین و آخرین فرما دینے پہلی فضیلت دے بے کملی والے رحمت للعالمین دیا اکھاں دا نور نے فرما دینے دوسری فضیلت دے بے کہ بانوے تاجدار حل عطا مرتضی مشکل سا شیر خدا فرما دینے دوسری فضیلت ہے مولا علی دی بیوی لگ دیاں تیسری فضیلت ہے کہ مادر مرکز پرکار عشق اور مادر قافلہ سالار اقبال نے کیا کیا میں آسان کر کے سمجھاواں پڑھے لکھے لوگوں دا اجتماع ہے تو ہاڑے جو بہتے لوگ اونے جنہاں نے زندگی چکواری تے میٹرک دے پیپر دیتے ہوں گے یاد ہے تو ہاڑے بستے دے اندر ایک جومیٹری ہوندی سی اس جومیٹری دے اندر ایک پرکار ہوندی سی اس پرکار دیاں دو نوکاں ہوندیاں سن ایک نوک تے پینسل لگان دے سا دوسری ورکے تے رکھے اس طرح کر کے گمان دے سا تے ایک دائرہ لگ جاندہ سی پر اس دائرے دے درمیان ایک چھوٹا یا باریک یا نکتہ لگ جاندہ سی اور نکتہ پورے دائرے دا مرکز ہوندہ سی پورا دائرہ اس نکتے دے گرد گھومدہ سی اقبال فرماندہ مادر عام مرکز پرکار عشق اقبال فرماندہ ہے او جیڑا عشق دا دائرہ ہے نا جڑا عشق دی پرکار دا دائرہ او دے مرکز دے وچو جڑا نقطہ ہے نا او دا نا حسین ہے تو اس حسین دی امی دا نا فاطمہ ہے مادریاں مرکز پرکار عشق مادریاں قافلہ سالار عشق اقبال کہندہ ہو جڑا عاشقان دا قافلہ ہے نا عاشقان دا قافلہ او دا سالار تے سردار حسین ہے تو اس حسین دی امی دا نام فاطمہ جن سمجھ آئی ہو چاہ بولے سبحان اللہ میں دیاں کی فضیلتہ بیان کرا جنہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی گود دی پلی ہوئے او جدی تربیت محمد نے کی تھی ہوئے تے پالیا خدیجہ نے ہوئے تسی پھر نہیں بولے سبحان اللہ آؤ میں تو انو تربیت دے کر رنگ سناما تاکہ ایسے بھی اپنی بیٹیاں لی حضور دی بیٹی دا توفہ لے جائے شاہ جی قبلہ سید کائنات دے بچپنے تے مکہ دے قریش دے خاندان چک بچی دی شادی آگئی قریش دی عورتہ اما خدیجہ کو لائیاں تے کہہ لگی ساڑی صبح بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آئیو شادی دا کارڈ آبے تو انو پتہ ہے وڈیاں نو چاہ تھوڑے ہوندے نے پر بچیاں نو بڑے چاہ ہوندے نے سید کائنات دا بچپن سی جدو شادی دا پیغام آیا تو شادی دا دن آیا نا تے اپنی امی دی گود وچ بیٹھ کے فرما دیا نے امی جی شادی تے چلیے امی نے فرمایا بیٹا ایسا نہیں جانا امی کیوں نہیں جانا ہن اے دے پیچھے کا تاریخ ہے اے او خدیجۃ الکبریٰ جنو ملیکۃ العرب کیا جاندہ سی عرب دی ملکہ کیونکہ دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھی ہے تے اما خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھی ہے تے ایک کلی دی دولت سب تو زیادہ سی پر جس دن ہوئی نا کملی والے نال شادی تے شادی دی پہلی رات اما خدیجۃ الکبریٰ نے اپنی زندگی دی ساری دولت کٹھی کر کے نا تے کملی والے دے قدمہ چ رکھ دیتی پڑھے لکھے بیٹھے ہو انسان ہوا چ بھی اڑ کے وکھا دے وے نا سارا زمانہ دی تعریف کرے تے انہوں مندہ ہوئے کہ بندہ فضیلت والا ہے عظمت والا ہے دو بندے انہوں نہیں ماندے جلدی نہیں ماندے ایک بیوی تے ایک بچپن دا لنگوٹیا یار بندہ ہوا چ بھی اڑ لوگ نعرے مار دے ہوں تے بیوی پتہ کہندی ہے اڑ دا ہے پر ڈینگا اڑ دا ہے نا
بندہ حواس بھی اڈے تے لگوٹیا یار پتہ کی کہندا ہے، وہ کہندا ہے مینوں پتہ ہے تیرا، انہوں واقعی پتہ ہوندا ہے، کیونکہ بیوی تے یار انسان دیاں خوبیاں دے نال نال انسان دیاں خامیاں بھی جاندے ہیں، اس واسطے وہ جلدی انسان دی عظمت نو تسلیم نہیں کرتے۔ پرواہ مدینے والے میں تیرے کردار تو صدقے جاواں، جدو کملی والے اعلان نبوت کیتا نا، عورتاں وچوں سب تو پہلے کلمہ خدیجہ بیوی نے پڑھیا تے مرداں چوں سب تو پہلے کلمہ بچپن دے یار ابو بکر صدیق نے پڑھیا سے۔ بھئی بیوی تے یار تے من دے ہی نہیں، کملی والے نو سارے تے پہلے بیوی تے یار نہیں بنے، اکھے تیرے کردار تو صدقے جائیے، تو واقعی نبی ہے۔ تو میری ملت دے نوجوانوں او خدیجۃ الکبریٰ زندگی دی ساری دولت کٹھی کی تھی تے شادی دی پہلی رات ہی اپنے شوہر دے قدمہ چ رکھ دیتی تے دولت کتنی ہے کہ سیرت نگار فرماتے ہیں سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف اما خدیجہ تے ایک طرف حضور بیٹھے نے، فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ حضور میں نظر بھی نہیں آ رہے، اتنا سونا۔ تے کملی والے دے قدمہ جو سونا رکھ کے کہنے لگیاں سب کو جیا اور اے حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو یوں ہو رے اوقات نہیں میری۔ آج دی بیوی 40 سال مرد دی کمائی کھا کے آخر تے پتہ کی کہندی ہے جدو دی تیرے گھر آئی ہیں کھدے کچھ نہیں وکھے کچھ نہیں، وہ لوگوں نے سہیلیاں نے پتہ کی کہندی ہے میں کوئی انج دی ہوندی سا، وہ جیڑا تیرے لڑ لگا وہ بھی کوئی انج دا ہوندا سی۔ عورت 40 سال مرد دی کمائی کھا کے کہندی ہے وکھے ہی کچھ نہیں کھدا ہی کچھ نہیں، پرواہ خدیجہ تیری عظمت تو صدقے جاواں زندگی دی ساری دولت پہلی رات ہی محمد دے قدماں تو لٹا دیتی، پر میرے نبی دی سخاوت تو صدقے جاواں میرے نبی سویر دا سورج نہیں طلوع ہون دیتا، ساری دولت مکے دے غریباں چ ونڈ دیتی۔ نوجوانوں آج گھر میں فقر اختیاری آ گیا، آج قرض غریبی آ گئی، بیٹی ماں دی گودی چ بہ کے پوچھ دی امی شادی تے نہیں جانا، فرمایا بیٹی ایسا نہیں جانا، امی کیوں نہیں جانا، فرمایا بیٹی میں ملیکۃ العرب کہلائیاں، آج انہاں دی شادی تے ٹر گئے، انہاں بیبیاں نے میں نے مارنے نہیں، خدیجہ دی بیٹی زہرا آئی ہے، انہیں زیور بھی نہیں پہنے آؤں، چنگا جوڑا بھی نہیں پہنے آؤں، بیٹی ایسا نہیں جانا، شریکہ میں نے مارنے نہیں۔ اس ویلے بیٹی نے اپنی ماں دے گلے پاواں پھا لئیاں، کہنے لگی امی جی آؤ شادی تے چلنے آؤ، اسا دنیا دا زیور کی کرنا ہے، ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا۔ کیا تربیت کی تھی اس باپ تے بیڑ ماں نے، ہاتھ جوڑ کے کہندی امی ابو تے فرماتے نے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے، واہ سیدہ تیری حیات صدقے جاواں، واہ تیری تربیت صدقے جاواں۔ ایک دن میرے آقا نے صحابہ نو سوال پوچھیا، فرمایا صحابہ دسو اللہ دی قدرت دی نگاہ چ سب تو بہترین عورت کون ہے؟ کسے کوئی جواب دیتا، میرے نبی مطمئن نہیں ہو رہے۔ مولا علی فرماتے نے مینوں خیال آیا جدو سوال محمد ہوئے جواب فاطمہ ہوتا ہے۔
مولا علی جلدی جلدی گھر گئے، سیدہ کمپیاں کر دیا، فرما دے نے زہرا ادھر تیرے بابا سوال پوچھے کسی نے جواب نہیں آ رہا، ذرا جلدی جلدی دسیو۔ حضور فرما دے نے بہترین عورت اللہ دی نگاہ چ کون ہے؟ سیدہ نے سوچیا نہیں پر جستا جواب دیتا، فرما دیا حضور رب دی نظر چ او عورت سارے تو چنگی ہے جنہوں غیر محرم مرد نہ ویکھے تے او غیر محرم مرد نو نہ ویکھے۔ مولا علی جواب سن کے محفل چائے ہاتھ کھڑا کی عرض کی یا رسول اللہ جواب میں دیواں؟ فرمایا جی علی۔ عرض کی یا رسول اللہ بہترین عورت ہوئی ہے رب دی نگاہ جڑی غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد انہوں نہ ویکھے۔ مسکرا کے حضور نے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظاں چ تے فاطمہ دی خوشبو پئی ہوندی ہے۔ انج دا جواب تے وہی دے نا جی دی تربیت محمد نے کیتی ہوئے، جنہوں خدیجہ ورگی ماں نے پالیا ہوئے۔ تو گرامی قدر حضرات کیا تربیت اس ماں تے باپ نے مصطفیٰ نے اپنی بیٹی دی فرمائی۔ میں نے جو بھی پڑھیا کرنا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے۔ اور جدے پیر دی تلی کدے زمین نہیں ویکھی، جدے سر دا وال کدے آسمان نہیں ویکھیا۔ کوئی فرشتہ بھی یہ دعویٰ نہیں کر سکتا کہ میں محمد دی دید پیر دا نشان ہی ویکھیا ہے۔ حافظ جی کہندے نے شیر پڑھ دیو مجھے سبحان اللہ۔ حافظ جی نہیں بولے نہیں تھے پڑھ میں دینا سی۔ ہور اچھا بولو سبحان اللہ۔ میں نے پتا رات دے 2:30 بجے بندہ سبحان اللہ کہن جو گا رہندہ ہی نہیں، 2:30 بجے تقریر کرن جو گا بھی نہیں رہندہ۔ آج جڑی ٹھنڈی ٹھنڈی ہوا چل دی ہے نا اے آواز مدینے لے جے۔ گنبد خضرا نو چوم کے آکھے کملی والیا اکھیں ویکھ کے آئیاں، راتوں رات ڈھل گئی پر تیرے غلام راواں چ بہ کے تیریاں راواں پہ اڑیک دینی۔ اپنا اپنا پیغام مدینے پہنچاؤ تو اونچا بولو سبحان اللہ۔ آدھی باللہ لوگ ارشاد فرماتے نے جڑے محرم راز حقیقتاں دے جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او بول دے نہیں۔ انہوں آسان کر کے نہ سمجھا دے اے پردہ دار با حیا عورت دی گل ہو رہی ہے نا کہ جڑی بھی با حیا عورت ہوئے وہ جدو غیر محرم دے سامنے آوے نا وہ جلدی جلدی پردے چلے جاندی ہے نا، پر جدو دا محرم آوے نا او دا باپ آوے، او دا شوہر آوے، او دا بیٹا آوے، او دا بھائی آوے تو پردے دے باہر آ جاندی ہے۔ ادھا مطلب ہے پردہ دار با حیا عورت غیر محرم کلو پردہ کر دیئے تے محرم کلو پردہ نہیں کر دی۔ صوفیاء فرماندے نے جڑے رب دے راز نے نا او با حیا پردہ دار عورت دی طرح نے، جدو کوئی غیر محرم آوے چھپ جاندے نے پر جدو کوئی محرم آوے پھر وہ دے سامنے آ جاندے۔ محرم آوتے راز کھول دے نے نا محرم تے نہیں کھول دے۔ اس آواز دے صوفی فرماندے نے جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او بول دے نہیں۔ وہ بول دے نہیں وہ بولن جوگے رہندے ہی نہیں۔ جنہ ویکھیا ہوتے کہتے ہیں چپ کر مہر علی ایتھے جا نہیں ہو بولن دے۔
جنہاں ویکھیا وہ کہندے نے بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر. آؤ آخری گل تے میں اجازت چاہواں سیدہ کائنات عائشہ صدیقہ تمہیں ماں تے بیٹی ایک دن کٹھیاں بیٹھیاں. عائشہ صدیقہ ہیں سوتیلی اور یہ بھی یاد رکھو عمر وچ بھی عائشہ صدیقہ چھوٹیاں سن تے سیدہ زہرا بڑیاں سن 2.5 سال دا فرق سی پر عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے وڈے ہوندے ہیں ماں سوتیلی ماں نے پر عمر چ بھی چھوٹے نے پر ایک دن ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں تے سیدہ پاک نو ناز آیا او چودھری دی بیٹی نو ناز آ سکدا ہے تے محمد دی دھی نو نہیں آ سکدا ناز آیا تے کہہ لگیاں اماں جی تسی عمر مومنینو مرتبہ تہاڈا بڑا ہے پر میرا مقابلہ نہیں کر سکدیاں فرمایا کیوں آکھیا تسی عمر مومنینو مقام تہاڈا بڑا ہے پر پھر بھی تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر دی بیٹی میں محمد دی بیٹی ہن عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہہ سن وہ بھی صدیق دی بیٹی سی فقار فرما لگیاں فاطمہ میرا تیرا کدا مقابلہ تو آقا دی بیٹی میں غلام دی بیٹی تو امام دی بیٹی میں مقتدی دی بیٹی تو محمد دی بیٹی میں ابو بکر دی بیٹی تو امام الانبیاء دی بیٹی میں مقتدی دی تو آقا دی میں غلام دی بیٹی تیرا میرا تے مقابلہ کوئی نہیں پر یہ دنیا دیاں گلاں نے قیامت دے دیہاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت جو تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے تو جنت علی نال جانا ہے تے میں نبی نال جانا ہے عائشہ دا جواب سن کے سیدہ پریشان ہو گئیاں عائشہ نے دیکھیا فاطمہ چپ کر گئی اٹھ کے اپنی جگہ تو قریب آئیاں سیدہ آدھا متھا چمیاں متھا چم کے سر سینے نہ لایا فرما دیا نے زہرا ایتے گلاں دیاں گلاں نے جتھے تیرا مقام ہے میں راتی اٹھ کے دعاواں کرنیاں یا اللہ مینوں عائشہ نہ بنا دا فاطمہ دے سر دا ایک والی بنا فرما دیا میرا دل کردہ کاش میں تیرے سر دا ایک والی ہو جاؤں گرامی قدر حضرات آج میں انہا نوجوانہ ساتھیانوں اس محفل دے نکاح دوتے ہدیہ تبریک پیش کرنا اور دعا گو بھی ہاں کہ اللہ کریم